بلکہ وہ پیغمبر ہے جندا اساں کلمہ پڑھیے وہ صرف مکے دا سردار نہیں، وہ صرف مدینے دا سردار نہیں، وہ صرف انڈونیشیا یورپ تے انہیں ممالک دا سردار نہیں، وہ صرف دنیا دا سردار نہیں، بلکہ وہ عالم دنیا دا بھی سردار ہے، عالم حیوانات دا بھی سردار ہے، عالم نباتات دا بھی سردار، عالم دنیا دا بھی سردار، عالم برزخ دا بھی سردار، این جہان دا بھی سردار ہے، آمن والے جہان دا بھی سردار ہے، سادہ پیغمبر سادہ نبی آدم دا بھی سردار، نوح دا بھی سردار، موسیٰ کلیم دا بھی سردار، ابراہیم خلیل دا بھی سردار، عیسیٰ روح اللہ دا بھی سردار، 14 طبق کائنات دا سردار بھی ہے، اور اللہ پاک نے سارے پیغمبر کو پوری کائنات دا رحمت والا پیغمبر بھی بنائے۔ اللہ کریم نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ او سادہ پیغمبر، او سادہ نبی جرا پوری کائنات دا سردار بن کے آئے، جدی عظمت شان دا مقابلہ کوئی نبی بھی نہیں کر سکدا۔ او پیغمبر جرا بولے تو رب قرآن بناوے، او پیغمبر جندے چہرے دا ذکر بھی قرآن اچ، جندے سینے دا ذکر بھی قرآن اچ، جندہ مکہ بھی قرآن، جندہ مدینہ بھی قرآن، جندے اصحاب بھی قرآن، جندے ازواج بھی قرآن، جندے بنات بھی قرآن، جدہ صدیق بھی قرآن جدہ عمر بھی قرآن جدہ عثمان با حیا بھی قرآن جدہ علی شیر خدا بھی قرآن جدہ سارے دے سارے یار قرآن سارے دے سارے یار جنتی۔ اے او پیغمبر جرا پوری کائنات دا سردار اے او پیغمبر جے کو حالت ایمان جڑا چا دیکھے تا اللہ ان دے جہنم کو حرام کر دے